پیغمبر صلی اللہ علیہ وسلم نا عبداللہ بن عمر رضی اللہ عنہما یو پیر تبوسکو او دا حدیث میں صحیح ترغیب کشتی صحیح سند والا لے ویا نبی اللہ من خیر الناس اے دا اللہ پیغمبر ودی خلقو کی غور خلق او غور انسان او غور شخص اغسوب دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اتی ذو القلب المخموم واللسان الصادق آغا انسان چی زرے صفائی زرے دا گناونو نپاکی زرے اللہ تا رجوع کون کی او دا رشتین جب خوانی دا سرے چی دے دے بخلقو کی غور انسان دے نکتاسو دا گواری چی پا غور خلقو کی راشی نو جب بکم ساتے رشتین جب چی پر جب بانیم دروح رانشی دے باب کی اوبل حدیث ہوئے مگر که حدیثو نما زانت راج مکلیم دیلو وخلق دی وصل بھی اوبل حدیث تاویم دا حدیث امام طبرانی رحم اللہ راولے دی فاقی کی داری چی صحابہ کرامو یو پیر دا پیغمبر صلی اللہ علیہ وسلم پخوا کی اوی ناسو صحابہ کرام نو پیغمبر صلی اللہ علیہ وسلم دا او دست دا او گورا او گفتی لچاردام دا پار او برا او گفتی پیغمبر صلی اللہ علیہ وسلم پر اگبو کی دا لاس دنکو دا غینا بے او برا گستے او چاردام بے کو کلی چی پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چاردام نا فارغ شو دی حدیث تا گوکی دی او دا خصیح حدیث دی شیخ البانی رحمه اللہ دیتا حسن ویلے دی او نور علماء کلی چی پیغمبر صلی اللہ علیہ وسلم دی چاردام نا فارغ شو نو صحابه کرامو پا دا اگبو بندی ام لکنا چیوی ماتا ملاوشی بلوی ماتا ملاوشی سکبتی وسکی سکبتی استعمال کی زکی جدی کی برکت تے پیغمبر صلی اللہ علیہ وسلم بگیلہ سنو والی تے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنا صحابہ کرام ولیدو چی دیو بلی ابو بانی را کنشو وی ما حملکم علاما فعلتم لیسد اللہ ستا سودا کارکو ویولی سی چلی اغوتی حب اللہ ورسولی دا اللہ سبحانه وتعالی سر دا محبت و دا پیغمبر صلی اللہ علیہ وسلم سر دا محبت دا سدا کرکو اس گورا پیغمبر صلی اللہ علیہ وسلم اتی فَإِنْ أَحْبَبْتُمْ أَنْ يُحِبَّكُمُ اللَّهُ وَرَسُولُهُ کتاسو دا غواری چی اللہ تاسو سر محبتو کی او دا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تاسو سر محبتو کی وہ گو تکی دی دا ہم طول غواری کن من طول غواری چی اللہ من سر محبتو کی من طول غواری چی پیغمبر صلی اللہ علیہ وسلم من سر محبتو کی من پیغمبر صلی اللہ علیہ وسلم وَاصْدُقُوا إِذَا حَدَّثْتُمْ وَأَحْسِنُوا جِوَارَ مَنْ جَوَارَكُمْ دری خبری پیغمبر صلی اللہ علیہ وسلم جی کرکنی کہ گواری چا اللہ رسول محبتو کی پیغمبر صلی اللہ علیہ وسلم مجھے سوک دسر امانت کی لی بھائی کی وخیانت نکے او چکل خبر کے نورشتیابہ وے او دگاوندی سر بخکی دری کارونی چلی کول اللہ بزر محبتو